علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 30 صفر المظفر 1448 ہجری بمطابق 14 اگست 2026۔ کل انشاءاللہ الرحمن یکم ربیع الاول ہو جائے گی، اور اس لحاظ نال یہ مہینہ یعنی ربیع الاول دا مہینہ بڑا ہی باسعادت، باعزت، باشرف مہینہ ہے کہ اس مہینے دے اندر ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت ہوئی۔ لیکن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی تشریف آوری کن حالات دے اندر ہوئی، کن کن ظلمات، کنہ کنہ ہنیریاں، اور کس کس قسم دی اسیان و طغیان دی دل دل دے اندر وہ قوم کھوبی ہوئی سی کہ جس قوم دے اندر اللہ نے اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو مبعوث فرمایا۔
اللہ ذوالجلال نے قرآن کریم دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دی آمد مبارکہ نو اپنا احسان عظیم آکھیا ہے، اور احسان دی قدر ادو ہوندی ہے کہ جدوں جس بندے تے جس انسان تے احسان کیتا جائے اس تو پہلے او دے تے ظلم ہوندا ہوئے، تو دسنا یہ ہے کہ کن حالات کے اندر آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے، اور کیا واقعہ تن اللہ دے پیغمبر اللہ دے ساڈے تے احسان عظیم ہیں کہ نہیں، کہ اللہ ذوالجلال والاکرام نے ارشاد فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، محبت نال، سارے محبت نال، اے نہیں کہ جدھر منہ کراں بس وہی محبت نال، سارے ہی ذرا جاگ کے ہوش نال جوش نال تے محبت کا مظاہرہ کردیا ہویا با آواز بلند ذرا آکھو سبحان اللہ۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ کہتا ہے میں مومنہ تے احسان کیتا ہے، کدے تے کیتا ہے؟ مومن ہور ہوندا ہے تے مومن ہور ہوندا ہے، کی آندے کچھ مومن نے کچھ مومن نے، اللہ اکبر، اللہ مومناں نو بھی مومن بنائے، سمجھ تانوں گل دی آ گئی، تے اللہ مومناں نو مومن بنائے، اللہ اکبر۔ اللہ فرماندا ہے میں مومنہ تے احسان کیتا ہے، اللہ سونے احسان دے تیرے بے شمار نے، انعام دے تیرے بے شمار نے، اللہ تسی آپ ہی آکھیا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، میری نعمتاں اینیاں نے، میرے انعام اینے نے، میرے احسانات اینے نے، کوئی گنن والا گن سکتا ہی نہیں۔ اللہ اکبر کبیرہ، اللہ تو اپنے انعامات تے آپ دسیا کوئی شمار نہیں کر سکتا، اللہ اکبر کبیرہ۔ اللہ پھر کیڑے انعام دا تذکرہ فرمایا ہے؟ اللہ فرماندے نے اوے میرے بندے ہو تہاڈی نظر دے اندر جڑے جڑے انعام نے وہ انعام میں تہاڈے تے وی کیتے نے تے کافراں تے وی کیتے نے، جے حسن و جمال دتا ہے تے کافراں نوں وی دتا ہے تے تانوں وی دتا ہے، جے مال و منال دیتا ہے تانوں بھی دیتا ہے تے کافراں نوں بھی دیتا ہے، جے اولاد دیتی ہے تانوں بھی دیتی ہے کافراں نوں بھی دیتی ہے، جے سونے ہاتھ پیر نک منہ متھا جسم تے باڈی عطا کیتی ہے، اللہ کہندا تانوں بھی کیتی ہے تے کافراں نوں بھی کیتی ہے، رہن واسطے زمین دیتی ہے تانوں بھی دیتی ہے کافراں نوں بھی دیتی ہے، آسمان دی چھت تھلے تسی بھی رہندے ہو تے کافر بھی رہندے نے، کھان واسطے رزق تانوں بھی دیتا ہے تے انہاں نوں بھی دیتا ہے، اللہ اکبر کبیرہ۔ پر جڑے احسان دی گل اللہ کہندا میں کر رہا او احسان کافراں تے نہیں، او احسان یہودیاں تے نہیں، او احسان عیسائیاں تے نہیں، او احسان منافقاں تے نہیں، ہندوؤں تے سکھاں تے نہیں، اللہ او احسان کدے تے ہے؟ فرمایا علی المؤمنین، او احسان مومنہ تے وے، بولو کدے تے وے؟ کیوں بھی مومن ہے نا سارے انشاءاللہ، اس احسان دی خوشی ہے، آکھو الحمدللہ۔ وہ اے احسان ہویا تے سانو پاکستان ملیا، جے میرے مصطفیٰ ہی نہ ہوندے
ਤੇ ਸਾਨੂੰ ਪਾਕ ਹੋਣ ਦਾ ਹੀ ਪਤਾ ਨਾ ਹੁੰਦਾ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨ ਕਿੱਥੋਂ ਮਿਲਦਾ। ਕੀ ਆਂਦੇ ਪਾਕਿस्तान मिलया इस एहसान की वजह तो। और सिर्फ पाकिस्तान ही नहीं, सानू जहान मिलया इस एहसान की वजह तो। सानू सोना नबी सुल्तान मिलया इस एहसान की वजह तो। सानू रब रहमान मिलया तो इस एहसान की वजह। ऐ मोमिन कर शुक्र इलाही, ऐ मोमिन कर शुक्र इलाही, ते सिर सजदे विच धर के जिसने सोना रहबर बख्शिया ते फजल खसूसी करके। ओए बाहों पकड़न आया सोना सब भुलिया गुमराहा। दोज़ख जांदिया शिरक कमांदिया उन्हें पाया है जन्नत राह। अल्लाहु अकबर। ते दिला दिमागा धोवन कारण, और दिला दिमागा धोवन कारण ते सोना रहबर आया। ओए पटड़े चाड़ तौहीद इलाही ते बंदियां नू चमकाया। ओए शिरक कुफर सब मैल उतारी ते चाड़िया रंग रुबाना। पत्थर ताई लाल बनाया ते पारस नबी सुहाना। अल्लाह अकबर। एहसान होया मोमना ते। एहसान क्या है? फरमाया इस बासफीहिम रसूलन, इन्हां दे विच मैं एक रसूल कले। इन्हां दे विच मैं एक रसूल घलिया। या अल्लाह इन्हां दे विच ते घल दिता ही, ते विचों किन्हां दे घले? नूरियां चों, जिन्नां चों, फरिश्तियां चों, आबियां चों, नारियां चों, नूरियां चों। अल्लाह किन्हां चों घलिया ही? फरमाया मिनहुम मिन अनफुसिहिम, किते फरमाया मिनकुम। बंदे दे पुत्रो मैं अपना रसूल घलिया ते तुहाडे विचों ही घलिया। अल्लाह अकबर। तो किन हालात के अंदर अल्लाह का एहसान अजीम साडे ते होया। जो मकाम मैं तुहाडे सामने मसनूना खुतबे के अंदर तिलावत कीता है, पारा 28वां है। सूरत का नाम सूरह जुमा है और सूरतुल जुमा दी आयत नंबर 2 है। अल्लाह ने मुख्तसर एक लफ्ज के अंदर उन हालात का नक्शा खिंचा है। फरमाया वल्लज़ी बाअस फिल उम्मिय्यीन, वल्लज़ी बाअस फिल उम्मिय्यीन। अल्लाह होए जिन्हें रसूल घलिया ते जिन्हां वल घलिया वो बड़े जाहिल सन। ऐ अल्लाह ने मुख्तसर जिहा नक्शा पेश किया है। रसूल आया बासा, अल्लाह ने भेजिया फिल उम्मीयीन रसूलन, एक रसूल भेजिया उम्मिया दे अंदर। उम्मीयीन का माना होता है जाहलां दे अंदर, अनपढ़ा दे अंदर अल्लाह ने रसूल भेजिया। अल्लाह अकबर कबीरा। ये उम्मी दा लफ्ज इंसान आम लोगों वास्ते भी आया है, ये उम्मी दा लफ्ज मेरे नबी सोने वास्ते भी अल्लाह ने इस्तेमाल फरमाया है। लेकिन जदों आम इंसान वास्ते लफ्ज उम्मी आएगा ओदा मतलब अनपढ़ ते जाहिल होवेगा। पर जदों मेरे नबी सोने वास्ते अल्लाह लफ्ज उम्मी इस्तेमाल करदा है, एदा माना यह है कि वह सोना दुनिया के किसी इंसान को नहीं पढ़िया, उन्हें शगिर्दियां कीतियां ने ते रब रहमान दियां कीतियां ने। अल्लाह अकबर।
تو جاہلہ دے اندر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. میں کی جہالتہ بیان کرا. سب تو پہلی جہالت یہ ہے کہ وہ لوگ اپنے رب کو دور نے, اپنے خالق و مالک کو دور نے, بتاں دے پجاری نے. اللہ اکبر کبیرہ. کوئی حبل نو پوج رہا ہے, کوئی عزا نو پوج رہا ہے, کوئی لات نو پوج رہا ہے, کوئی منات نو پوج رہا ہے, کوئی ود نو پوج رہا ہے, کوئی سوا نو پوج رہا ہے, کوئی یغوث تے یعوق تے نصر نو پوج رہا ہے. وہ لوگ بتاں دے پجاری نے, شرک دے رسیہ نے. اللہ اکبر کبیرہ. عرب دے اندر دو بت نے, ایک دا نام نائلہ ہے, ایک دا نام اصاف ہے. اے اصاف تے نائلہ سیرت نگارہ نے انہاں دا لکھیا ہے بایو ڈیٹا, یا انہاں دے بارے جو واقعہ لکھیا ہے. اصاف الف سین الف تے فے. اصاف ایک مرد دا نام سی, نائلہ ایک عورت دا نام سی. اور انہ دوہاں نے اللہ دے گھر دے اندر, بیت اللہ دے اندر آ کے تے بدکاری کی تھی. استغفر اللہ, معاذ اللہ ثم معاذ اللہ. اصاف اور نائلہ انہ دوہاں نے بیت اللہ دے اندر آ کے بیت اللہ دی عزت و عظمت نو پامال کیتا. میرے رب دیاں مرضیاں اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو اوتھے ہی پتھر بنا دیتا. یہ پتھر بن گئے. لوکاں نے عبرت واسطے انہاں نو بیت اللہ دے اندر رکھ دیتا کہ لوکی ویکھن انہاں دی کہانی سنن تے انہاں نو پتہ لگے کہ بیت اللہ وچ آ کے بدکاری کرن دا انجام کی ہوندا ہے. رکھن والیاں تے عبرت واسطے رکھیا, بعد وچ آਉਣ والے لوکاں نے انہاں دی پوجا شروع کر دتی. بعد وچ آਉਣ والے لوکاں نے انہاں دی پوجا شروع کر دیتی. اصاف اور نائلہ اسے واسطے الطاف حسین حالی رحمت اللہ علیہ طلب کے فرماندے نے, قبیلے قبیلے کا بت ایک جدا تھا, قبیلے قبیلے کا بت ایک جدا تھا, کسی کا حبل تھا کسی کا صفا تھا. قبیلے قبیلے کا بت ایک جدا تھا, کسی کا حبل تھا کسی کا صفا تھا. وہ عزا پہ وہ نائلہ پہ فدا تھا, اسی طرح گر گر نیا ایک خدا تھا. نہایت بر ظلمت میں تھا مہر انور, اندھیرا تھا فاران کی چوٹیوں پر. اللہ اکبر. چلن ان کے جتنے تھے سب وحشیانہ, فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ. نہ تھا کوئی قانون کا تازیانہ, ہر ایک لوٹے اور مار میں تھا یگانہ. یکایک ہوئی غیرت حق کو حرکت, بڑا جانب بو کو بے صبر رحمت. عطا خاک بطحان کی وہ ودیت, چلے آتے تھے جس کی دیتے شہادت. ہوئی پہلوے آمنہ سے ہوئے تا, دعائے خلیل اور نوید مسیحا. ہوئی پہلوے آمنہ سے ہویتا, دعائے خلیل اور نوید مسیحا. سبق پھر شریعت کا ان کو پڑھایا, حقیقت کا گر ان کو ایک ایک بتایا. زمانے کے بگڑے ہوں کو بنایا, کبھی کے سوتے ہوں کو جگایا. اللہ اکبر.
اکبر کبیرہ اے میرے پیغمبر سونے دیاں تشریف آوریاں تو پہلے دا زمانہ ہے میرے نبی سونے کو ایک صحابی جو اجے صحابی بنیا نہیں صحابی بنن دی نیت تے میرے نبی سونے کو آیا ہے آ کے کہندا سونے اسی اپنے رب کولوں بڑے ہی دور ہو چکے ساں اللہ اکبر جے کسے دی عبادت بھی کرنی ہوندی سی تے کوئی آداب نہیں سن ہوندے جے کسے نو پوجنا بھی ہوندا سی تے کوئی آداب نہیں سن ہوندے جویں دا بھی ایک ڈھانچہ بن جائے بس سانوں پوجن واسطے ایک ڈھانچہ چاہیدا سی اپنی کہانی سناندا ہے اللہ اکبر یا رسول اللہ ایک سفر تے جانا سی تے میں نکلیا اونٹ تے سوار ہو گیا لیکن کافی مسافت طے کر لئی پھر یاد آیا او ہو مینوں تے میرے رب صاحب ہی نال لے ہونے یاد نہیں رہے گھروں نکل دیاں اپنے رب صاحب میں نال لے کے نہیں آیا تے ہن جے پوجا کرنی ہوئے تے پھر کی کریے مختلف روایات نے اللہ اکبر لیکن ایک روایت یہ ہے آندہ میں سوچتا رہا میں کی کراں لیکن گھروں میں کچھ کھجوراں لے کے آیا ساں کچھ ستو میرے کول سن پین واسطے کچھ پانی میرے کول سی اللہ اکبر کبیرہ آندہ کیے آندہ میں انہاں کھجوراں نو ملیدہ بنا دیتا ہے انہاں ستواں نو پانی دے اندر مکس کر دیتا ہے کھجوراں تے ستواں تے پانیاں دا جیڑا ایک ملغوبہ جہا بن گیا ہے آندہ جی میں انہوں ایک ماڑی دی شکل دے دیتی ہے جویں دی میرے کولو ہو سکی میں انہاں دا ایک ڈھانچہ بنا دیتا ہے آندا میں اسے ویلے انہوں ہی پوجنا شروع کر دیتا سجدے کیتے قیام شیام جو بھی انہاں دا پوجا پاٹ دا طریقہ سی آندا میں کیتا جو میرے کولو ہو سکیا میں کیتا اخیر بھوک لگ گئی ہن کھان واسطے تے ایہو کچھ سی جنہاں دا رب بنا لیا اللہ اکبر سوچیا ہن کراں کی بھوک لگی ہے بھوک مٹاواں کس طریقے نال اللہ اکبر دل وچ سوچاں وئی جے میں اس رب نو کھادا تے کتے مینوں الٹا ہی نہ دے کتے ہیٹھلی اتے ہی نہ آ جائے اللہ اکبر اخیر سوچ دیاں کمب دیاں اڑ دیاں چک دیاں ڈر دیاں رب دی ایک انگلی کھادی پھر دوسری کھادی پھر تیسری کھادی ہاتھ کھادا بازو کھادا ہویا کچھ نہیں کیوں بھائی کوئی تبدیلی کوئی نہیں نہ آئی اللہ اکبر رب دا ایک باں کھا چھڑی اور رب نو ٹنڈیاں کر چھڑیا پر کوئی تبدیلی نہیں آئی اللہ اکبر اخیر سوچیا بھئی جے جو کچھ کرن جوگا ہوندا تے ایس ویلے میرا کوئی نہ کوئی ماڈل بدلیا ہونا سی یہ تے کچھ کرن جوگا ہی نہیں اللہ اکبر کبیرہ تھوڑا جہا اگے گیا بھوک ہور لگ گئی وہ دا دوسرا بازو بھی کھا لیا سارے دا سارا رب کھا لیا اللہ اکبر کبیرہ میرے پیغمبر سونے نو کہندا سونیا پھر مینوں عقل آئی میں سارا کھا گیا اینے مینوں آکھیا کچھ نہیں اے دے کولوں بنیا سریا کچھ نہیں یا رسول اللہ جے کچھ کرن جوگا ہوندا تے مینوں کوئی نقصان پہنچا دیندا سونیا محبوبہ تانوں ویکھیا ہے تواڈے کولوں اللہ دا قرآن سنیا ہے تواڈے کولوں اللہ دی معرفت حاصل ہوئی ہے تواڈے کولوں اللہ دی پہچان ہوئی ہے تساں سانوں دسیا قل هو اللہ احد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد سونیا محبوبہ تساں سانوں دسیا ہے ایک ذات واحد عبادت کے لائق زبان اور دل کی شہادت کے لائق
ہے ایک ذات واحد عبادت کے لائق، زبان اور دل کی شہادت کے لائق، اسی کی ہے سرکار خدمت کے لائق، اسی کے ہے فرما عبادت کے لائق، اطاعت کے لائق، لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ، جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ، اسی کے صدا عشق کا دم بھرو تم، اسی کے غضب سے ڈرو گر ڈرو تم، اسی کی محبت میں مرو گر مرو تم، مبرہ ہے شرکت سے اس کی خدائی، نہیں اس کے آگے کسی کو بڑھائی۔ اللہ اکبر، سونیا توحید دسی تساں دسی، رب دی پہچان کرائی سونیا تساں کرائی۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ ذرا اور تھوڑا جا نقشہ پیش کر دیاں، وہ کیسا زمانہ سی جنہوں زمانہ جاہلیت کیا جاندہ ہے، جنہ دے اندر اجے میرے پیغمبر دا ظہور نہیں ہویا۔ میرے پیغمبر سونے دی خدمت دے اندر ایک عورت آئی، آکے کہیں دیئے سونیا محبوبہ میں مسلمان ہونا چاہنیاں، محبوبہ توڑے ہاتھ دے بیعت کرنا چاہنیاں۔ میرے پیغمبر فرماندے نے بالکل بی بی تو مسلمان ہو جا، لیکن اے کچھ شرطاں نے جنہ شرطاں تے تو میرے نال بیعت کرنی ہے۔ اور بیعت عورتاں کو میرے پیغمبر سونے کیویں لیندے، ہاتھ تے ہاتھ رکھا کے نہیں، بلکہ دو تین طریقے احادیث چاہے نے۔ ایک طریقہ ایسی کہ میرے پیغمبر سونے ایک چادر پھڑ دے، ایک کنی چادر دی آپ پھڑ لیں دے، دوسری کنی عورتاں والی سائڈ تے بھیج دیں دے، لو بیبیو آ گلاں جے اینا گلاں تے تسی میرے نال اگر بیعت کرنا چاہندیاں ہو، اس چادر دی کنی نو پھڑ لو تہاڈی میرے نال بیعت ہو جائے۔ دوسرا طریقہ ایسی کہ میرے پیغمبر ایک پانی والا برتن منگوا دے، اس برتن دے اندر ہاتھ ڈبو دیں دے اپنا، اور اس تو بعد وہی برتن عورتاں وال کر دیں دے، ہاں میں بیبیو آ شرطاں جے میرے نال بیعت کرنا چاہندیاں ہو، آ شرطاں تانوں قبول نے، تے ایس برتن تسی بھی اپنا ہاتھ ڈبو دیو تہاڈی میرے نال بیعت ہو جائے گی۔ آج پیر صاحب کی آندے نے، جے تینوں آج سیاحیا نہ تے پھر کل قیامت والے دن تیری پچھان کیویں ہوے گی، ساڈے جھنڈے تھلے نہیں ہو آنا، تیرا پتہ ہوے گا تے تینوں جھنڈے تھلے لے آواں گے نا۔ اس واسطے پردہ نہ کریا کر، پردہ نہ کریا کر۔ اس واسطے مولانا منظور صاحب حافظہ اللہ فرمایا کرتے ہیں نا کہ آئے دن انہاں پیران دے بارے خبراں مشہور ہو جاندیاں نے، جی فلانا پیر فلانے گھروں بکری لے گیا، فلانے گھروں بھیڑ لے گیا، فلانے گھروں مچھ لے گیا، فلانے گھروں گاں لے گیا، تے فلانے گھروں مٹھو دی ماں لے گیا۔ اللہ اکبر۔ کی آندے نے دم تینوں کرنا ہے، تیرے برخے نو نہیں کرنا جی، لا برخا تیرے برکے نو دم نہیں کرنا، دم تینوں کرنا۔ اللہ اکبر۔ اللہ محفوظ فرمائے اینا پیران تو بچائے تے جگاں دے پیر دا پروانہ بنائے۔ میرے شہید یزدانی فرمایا کر دے سن، تو دیوانہ پیران دا میں دیوانہ محمد دا، تو دیوانہ پیران دا میں دیوانہ محمد دا، او تو پروانہ فقیران دا میں پروانہ محمد دا، اور مدینے تو میں صدقے جا مدینہ جان جند میری، مدینے تو میں صدقے جا مدینہ جان جند میری، او ہجرت گاہ محمد دی، او دفنانا محمد دا،
ओ हिजरत गा मुहम्मद दी ओ दफनाना मुहम्मद दा तू दीवाना पीरां दा मैं दीवाना मुहम्मद दा तू परवाना फकीरां दा मैं परवाना मुहम्मद दा तू फिर दुनिया ते दरबारां ते पौंदा टक्करां खांदा मैनू काफी है बस काफी है काशाना मुहम्मद दा मैनू काफी है बस काफी है काशाना मुहम्मद दा। अल्लाह अकबर। अल्लाह सानू भी इसे पीर दा मुरीद बनाए, इसे आका दा गुलाम बनाए ते इसे शम्मा दा परवाना बनाए। क्यों भी परवाना बनना जे कि भूंड बनना जी? पता जे परवाने दा ते भूंड दा। आंदे ने परवाने इकट्ठे होए सन, एक भूंड चला गया ते जाके आंदा मैं भी तुहाडे नाल यारी लानी। परवानियों मैं भी तुहाडे नाल दोस्ती लानी। वो आंदे ने तेरी जिनस हो रहे, साड़ी जिनस हो रहे, तेरा काम हो रहे, साडा काम हो रहे, असी परवाने आ तू भूंडे। आंदा नहीं मैं तुहाडी सोबत च रहना है। उन्हें आखा चंगा फिर चा ला लै अपना। रह पिया को 2 दिन रहा। परवाने आख्या जा फलानी थां ते वेख के आ, उथे शमा रोशन है, उथे शमा जलदी है पई। ये भूंड गया वापस आ गया, आके आंदा आहो शमा उथे जलदी है पई। उन्हें आख्या तू भूंड दा भूंड ही रहना है, तू साडा यार नहीं बन सकता। जे परवाना हुंदा ते उथे मर जांदा, वापस ना आउंदा। की आंदे इस वास्ते परवाने परवाने होंदे ने ते बोलो भूंड। अल्लाह अल्लाह परवाना बनाए, अल्लाह भूंडा तो बचाए। अल्लाह अकबर। तो मेरे मुस्तफा दे परवाने। खैर मैं अर्ज कर रहा था कि ये मेरे पैगंबर दे तरीके सन औरतों कोलों बैत लैण दे। औरत आई सोहणिया मुसलमान होना है, फरमाया बिल्कुल हो जा। आंदी सोहणिया की शर्तां ने? मेरे आका ने शर्तां दसियां भी शिरक नहीं करना, चोरी नहीं करनी, जिना नहीं करना, किसी ते बुहतानबाजी नहीं करनी, अल्लाह अकबर, ते वैन नहीं करनी। वैन आंदी अच्छा या रसूल अल्लाह जरा मैनू थोड़ी जी मोहलत दियो, मैं हुणे आई। थोड़ी जी मोहलत दियो, मैं बस आई हुणे। अल्लाह अकबर। अपनी हमसाई दे कर जाती है ते जाके कहती है नी मेरी गुआंढने नी मेरा फलाना एक बारी फौत होया सी, नी तू वैन बड़े कीते सन, नी मैं सोने नबी दा कलमा पढ़न लगिया, आज तो बाद मैं वैन नहीं हो करने, नी जिन्ने वैन पवाने नी अज ही पवा लै। मैं मुसलमान होने तो बाद वैन नहीं हो पानी। यार असी भी सोचिए, असी भी आखिए मैं मुसलमान हाँ, मैं हुण घट नहीं तोलना, मैं मुसलमान हाँ, मैं हुण झूठ नहीं बोलना, मैं मुसलमान हाँ, मैं वादा खिलाफी नहीं करनी, मैं मुसलमान हाँ, रिश्वत नहीं लेनी, मैं मुसलमान हाँ, सूद नहीं खाना, मैं मुसलमान हाँ, नमाज नहीं छड़नी, मैं मुसलमान हाँ, रोजा नहीं छड़ना, मैं मुसलमान हाँ, कुरान की तिलावत का नारा नहीं करना, मैं मुसलमान हाँ, अखलाक नाल पेश होना है। असी तो नहीं आते। क्यों? क्योंकि असी पैदा ही मुसलमानों के घर होए हाँ। सानू इस्लाम इंज मिल गया है कि जिवें प्लेट च रख के मां अपने पुत्र नूं कोई शै खाण वास्ते देंदी, पर उन्हां दा इस्लाम ते कुछ लगा सी, उन्हां दा इस्लाम ते कुछ खर्च होया सी। की आंदी है हुणे वैन पवा लै ते मैं मुसलमान हो गई ते फिर मैं वैन
ਉਹ ਆਂਦੀ ਹੈ तेरा सत्यानाश मर मुक जाए, मेरा मरिया ही कोई नहीं, मैं एवं थोड़ी पा के बह जाना। आंदी है नहीं हुण पा ले जिहड़े पाने नहीं, ये तो बाद मैं नहीं पाने। हथ जोड़ के आंदी है मेरी जान छड्ड, जा इथों निकल, पागल ना होवे ते शदैन जी, मैं नहीं वैन पाने, जा जा टुर जा, मैं तेनू वारी माफ की। लो वारियां बनियां ने कि मेरी फलाने की फौतगी ते तू इन्ने वैन पाए सन ना, हुण तेरा मरेगा मैं डबल पावांगी। ये वारियां बनियां ने। अल्लाह अकबर। मेरे पैगंबर सोने की खिदमत चाई, या रसूलल्लाह उस जमाने में वैन असी पांदियां हुंदियां सा, मैं अपनी गुआंढण नूं कह के आई हाँ बई मैं मुसलमान होने लगी हाँ, मैं उस तो बाद वैन नहीं पाने, या रसूलल्लाह हुण कलमा पढ़ाओ ते अपने मुरीदां विच मैनूं शामिल फरमा। अल्लाह अकबर। यह है उस दौर की जहालत। जरा अज दे दौर नाल मुवाजना करिए ना, क्या ये जहालत उदों ही सी कि हुण भी है? बोलो तो सही है। डरपोक ही होना फिर। ओए उदों जहालत सी ते हुण भी है वे ना। अल्लाह अकबर। अल्लाह महफूज फरमाया, फरमाया मैं वेख्या मेराज ते या होर किसी मौके ते कि जहन्नम के अंदर कुछ औरतां ने उन्होंने जहन्नम में दाखिल किया गया गंधक का लिबास पा के, और गंधक के लिबास नाल जल्दी हमला कर दिए, जल्दी अटैक कर दिए। अल्लाह अकबर। और मैं उन्होंने आवाज़ा इस तरीके दियां सुनिया, ये मेरे मुस्तफा का फरमान है, मेरी बात नहीं। आप फरमाते ने जिस तरह कुत्तियां दे भौंकण दी आवाज़ा होंदियां ने। मैं जिबरील नूं पुछया, जिबरील ये किहड़ियां बदनसीब ने? फरमाया ये ओ ने जिहड़ियां वैन करदियां सी। अल्लाह अकबर। अल्लाह महफूज फरमाए। होर उस दौर की केड़ी जहालत मैं तुहाडे सामने बयान करा। जिना आम है, शराब आम है, चोरियां आम ने। अल्लाह अकबर कबीरा। ओ लोग ने जिहड़े बेटियां नूं जिंदा ही दरगोर कर देंदे ने, जिंदा ही मिट्टी पा देंदे ने। अल्लाह अकबर कबीरा। ओए लोकी पूजदे सन पै कबरां नूं, कदे हजरां नूं, कदे शजरां नूं। लोकी पूजदे सन पै कबरां नूं, कदी हजरां नूं, कदी शजरां नूं। उन्हां दर दर दियां पुजारियां नूं एक दर ते सोना चुकाना आया। उन्हां दर दर दियां पुजारियां नूं एक दर ते सोना चुकाना आया। कायनात दा बन के इमाम आया। अल्लाह अकबर। बच्चियां रोंदियां ते कुरलांदियां नूं कबरां विच पूरे आ जांदा सी। ਧੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਤੇ ਕੁਰਲਾਂਦੀਆਂ ਨੂੰ ਕਬਰਾਂ ਵਿੱਚ ਪੂਰਿਆ ਜਾਂਦਾ ਸੀ। ਉਹਨਾਂ ਬੇਕਸ ਤੇ ਮਜ਼ਲੂਮਾਂ ਲਈ, ਉਹਨਾਂ ਬੇਕਸ ਤੇ ਮਜ਼ਲੂਮਾਂ ਲਈ ਸੋਹਣਾ ਰਹਿਮਤ ਦਾ ਪੈਗਾਮ ਆਇਆ। कायनात दा बन के इमाम आया। जिदी शान दी जग विच तुम पै गई। अल्लाह अकबर कबीरा। मेरे नबी सोने दी खिदमत दे अंदर आया है, आके कहंदा सोनिया महबूबा मैं तुहाडे हथ ते बैत करना चाहना, इस्लाम कबूल करना चाहना। आप फरमाते ने बिल्कुल मैं अपना हथ अगे कर रहा, बैत कर लै। आपने अपना मुबारक हथ अगे फरमाया, इन्हें अपना हाथ पिछे कर लिया। आप फरमाते ने आप ही बैत करन दा आखिया ही, आप ही अपना हाथ पिछे कर लिया। दस ना गल की है? कहंदा सोहणिया पहला मैनू एक गारंटी दे दिओ,
ना, पहला मैं जिन्ने गुनाह कर चुकिया मेरे वो सारे गुनाह बख्शे जाणगे कि नहीं? आप फरमाते ने बिल्कुल। इस्लाम कबूल करना एक ऐसा अमल है, बंदा पहले जिन्ना भी गुनाहगार होवे दायरा इस्लाम में आ जाए सारे ही माफ हो जाते ने। अल्लाह सारे ही गुनाह बख्श देंदा है। अल्लाह सब दे माफ फरमाए। अल्लाह साडे भी गुनाह सारे दे सारे माफ फरमाए। अल्लाह अकबर। असी इस्लाम दे विच रह के इस चीज़ का कदे ख्याल नहीं किया। आंदा यार रसूल यकीन हो गया है गुनाह सारे बख्शे जाणगे, पर एक गुनाह ऐसा होया सोने महबूबा, ओ गुनाह जदों मेरे ज़हन च आउंदा है माफिया दियां उम्मीदां मुक जांदियां ने, तवक्कुआत मांद पै जांदियां ने। मेरे पैगंबर सोने ने फरमाया की गुनाह कीता ही? आंदा सोनिया मैं दिल दा बड़ा टाढा सा। साडे ज़माने तुहाडी आमदे मुबारका तो पहले बेटियां नूं जिंदा कबर दे अंदर दरगोर कर दिता जांदा सी। महबूबा मैं बच्चियां नूं जिंदा दफन करन दे हवाले नाल बड़ा मशहूर सा। अपनियां बच्चियां भी ते होर महल्ले दे लोकां दियां बच्चियां भी शामिल करके मैं इन्हां गुनाहगार हत्थां नाल 70 बच्चियां जमीन च जिंदा दफन कीतियां ने। 70 बच्चियां नूं जमीन दे अंदर मैं दरगोर कीता है। सोनिया मेरे वास्ते कोई मुआफी, महबूब सोनिया मेरे वास्ते कोई रिलीफ, सोनिया मेरे वास्ते कोई नरमी। अल्लाह अकबर कबीरा। आंदा या रसूल अल्लाह उन ते बड़े ही हौलनाक ते खौफनाक मंजर वेखे ने, पर सोनिया एक मंजर मैनू भुलदा नहीं जो मेरी अपनी बेटी दा मंजर है। हाँ परवानिया दस की आना है या रसूल अल्लाह मेरी बीवी उम्मीद नाल सी, मैं लंबे सफर ते कारोबार दे सिलसिले विच निकलना चाहता सा। वे बीवी नूं वसीयत कर गया ऐ बीबी जे तेरे घर बेटा पैदा होवे ते ओदियां अच्छियां परवरिशां करनियां नहीं, ते जे बेटी होवे ते ओनू जिंदा नूं कबर दे अंदर दरगोर कर देना है, टोया पुट के ओनू दफन कर देना है। अल्लाह अकबर कबीरा। आंदा मैं चला गया, मेरे तो बाद मेरे घर बच्ची पैदा हो गई। बच्ची का दिए या रसूल अल्लाह इंज लगता है जिवें मेरी बीवी नूं अल्लाह ने खिलौना ही दे दिता है। सारा दिन ओदे कम्मां कारां च मसरूफ रहंदी है, सारा दिन ओनू लाड करती रहंदी है, ओदे नाल मुहब्बतां ते प्यारां दियां गल्लां करती रहंदी है। सोहणिया महबूबा 4-5 साल तो बाद मैं अपने घर वापस आया। मैं घर के अंदर देखना मेरी बच्ची चलती फिरती है, अम्मी अम्मी कहती है। मां ने उन्होंने सिखा दिता धीआ तेरा बाप है, और मैनू भी अबू अबू कह के बुलाती है। सोनिया मैनू बड़ी सोहनी लगती है। धीआ वाले धीआ होंदियां ही सोहनियां ने, धीआ सोहनियां होंदियां ने ते नाल परौणियां होंदियां ने। अल्लाह अकबर कबीरा। या रसूल अल्लाह मैनू बड़ी चंगी लगती है, ओदियां अदावां बड़ियां चंगियां लगदियां ने। निके निके कदम उठान ते मैं फिदा हो जाना। मैं सोचा कोई गल नहीं, जे वक्त लंघदा ते लंघदा ही रवे, बेटी नू मैं जिंदा दरगोर नहीं करना। अल्लाह अकबर कबीरा। आंदा मेरे दिल विच नफरत आ गई। ओ किड्डे पागल लोग ने जेड़े अपनियां बेटियां नू जिंदा दफन करते हैं। एक वक्त ऐसा भी आया साडी गली दे अंदर एक पंचायत बैठी हुई है, परे बैठी हुई है। मैं भी उस पंचायत दे अंदर जाके बैठ गया। मैं गल करन लगा ते मैनू लोकां टोक दिता ते कहंदे ने तू केड़े मुंह नाल गल करन लगा है? ओ तेरे घर विच धी पलदी है पई, तेरे नालों वड्डा ते बेगैरती कोई नहीं। तू धी वाला है, तू बेटी वाला है, और तू तेरा भी कोई नक है, और तू को माशरे च गल करन जोगा है भी है, बड़ा वध वध के बोलना है। खबरदार तेरी आवाज ना आए। अल्लाह अकबर। आंदा या रसूल अल्लाह मैनू उन्हां दा ताना खा गया।
یا رسول اللہ میں بڑا ہی پریشان ہاں، مینوں انہاں دا تانا کھا گیا۔ یا رسول اللہ میں اپنے گھر وچ گیا، گھروں کئی پکڑی، اپنی بچی نو اپنی انگلی دے نال لایا ہے، کھیت وال لے کے جا رہا، میرا اپنا کھیت سی سونے، اس کھیت وال میں اپنی بچی نو لے کے جا رہا، میری بچی میرے نال محبت تے پیار دیاں گلاں کردی ہے، ابا جی اج مینوں کیڑے باغ دی سیر کرانا چاہندے ہو؟ ابا جی اج اسی کس کام واسطے جا رہے ہاں؟ ابا جی اج اسی کتھے سیر کرن واسطے جا رہے ہاں؟ کہندا سونیا دل بڑا پتھر ہو گیا ہے، میں اپنی دھی دی کسے گل دا جواب دیندا ہی نہیں، نالے میں آکھاں کی دھیے میں تینوں زندہ نو دفن کرن واسطے چلیا، سونیا میں آکھاں کی میں وہی کسی گل کا جواب نہیں دیتا۔ اخیر اپنی منزل تے پہنچے، آندے میں کئی نال مٹی پٹنی شروع کر دیتی، جدوں میں مٹی پٹنی شروع کی تھی میری دھی میرے کو محبت نال پوچھ دی، ابا جی تہاڈا کی گم ہو گیا ہے؟ ابا جی کی لبنا چاہندے ہو؟ ابا جی بڑے بے چین نظر آ رہے ہو، بڑے بے قرار نظر آ رہے ہو، ابا جی کی پریشانی ہے؟ آندہ سونیا میں کسے گل دا جواب نہیں دیندا، اخیر میرے متھے دے پسینہ آ گیا ہے، اپنے ننے ننے معصوم معصوم تے نرم نرم ہتھاں نال سونیا میرے متھے تو پسینہ صاف کر دیئے، میرے چہرے تو پسینہ پونج دیئے، نالے پیار دیاں گلاں کر دیئے، صدقے جاواں ابو کیڑی شے گواچ گئی ہے؟ ابا جی کیوں ایڈے بے قرار بیٹھے ہوئے ہو؟ اللہ اکبر کبیرہ، آندہ جدو ٹویا پٹیا گیا میں اس بچی نو چکیا، میں گڑے دے اندر گرا دیتا ہے، بیٹی کہیں دی ابا جی کی گل ہے میں تانوں کدے پریشان نہیں کیتا، ابا جی تواڈے واسطے میں کسے علامے دا بھی سبب نہیں بنی، ابا جی میں تواڈیاں عزتاں نوں بھی پامال نہیں کیتا، میرے پیارے ابو جان کی گل بن گئی ہے؟ آندہ سونیا میں کسے گل دا جواب نہیں دیندا، بس چپ کر کے انہوں دفن کری جانا۔ سونیا جدو میری بیٹی نے ویکھیا میرا ابا ڈاڈا ہو گیا ہے، بڑا ہی سخت دل دا ہو گیا ہے، انہیں مینوں دفن کرن تو بغیر ہن جانا ہی نہیں، ہن تے نے میرے تے مٹی بھی پانی شروع کر دیتی ہے، تے زبان حال نال کہندی ہے نہ روواں نہ پیسہ منگا تے نہ میں تیرے کولے آواں، ابا جی مینوں چھڈ نہ جاویں متے روندی روندی مر جاواں، ابا جی جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے، ابا میں تینوں لب لواں گی تے لے لاں گی بدلے سارے، اللہ اکبر۔ سونیا میرے دل تے او دیاں گلاں دا کوئی اثر نہیں ہوندا، میں انہوں دفناندے ہی جا رہا، آپ صلی اللہ علیہ وسلم جو نیوی پا کے او دیاں گلاں سن رہے نے، میرے پیغمبر سونے نے اچانک او دی گل سن کے اپنا سر مبارک اٹھایا ہے، ویکھیا رو رو کے سونے دی داڑھی آنسواں نال پجی ہوئی ہے، داڑھی تر ہو گئی، صحابہ کرام نے غصہ محسوس کیتا ہے، برا منایا ہے، یار کیوں اللہ دے نبی نو تکلیف دیتی یا کیوں اللہ دے نبی سونے نو روایا ہی؟ اللہ دے پیغمبر سونے فرماندے نے یار پرا ہو کے بہ جاؤ، اے ہو جے واقعات سنن نال دل دیاں سختیاں دور ہوندیاں نے، اور پروانیاں ایک بار پھر سنا دے، اللہ اکبر، یار ایک بار پھر سناندا ہے، سنائی جاندا ہے، آپے بھی روئی جاندا ہے، میرے نبی سونے بھی اشکبار نے، اللہ اکبر کبیرہ، سناندیاں جدو اینا گلاں تے آیا ہے، آندی ہے نہ میں رواں نہ پیسہ منگاں تے نہ میں تیرے کول آواں،
روندی نہ مر جاواں جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے ابا جی تینوں لب لوانگی تے للانگی بدلے سارے میرے پیغمبر سونے نے فرمایا اوے پیاریا اوے اللہ والیا جے میرے ہاتھ تے بیعت کر لوے کلمہ توحید دا تے میری رسالت دا اقرار کر لوے میں گارنٹی دینا اللہ تیرے اس گناہ نو بھی معاف کر دے گا اس بندے دا نام ہے دہیا قلبی کی نام ہے دہیا قلبی اللہ اکبر ہن ویکھیے بھی اللہ نے معاف کیتا ہے کہ نہیں جبریل میرے پیغمبر سونے دی خدمت دے اندر آیا کرتا سی مختلف شکلاں بنا کے کدے اپنی اصل شکل دے اندر کدے کسی انسانی روپ دے اندر اللہ نے جبریل نو حکم دیتا اور جبریل پیاریا کدے کدے میرے نبی سونے کول اس دہیا قلبی دی شکل بنا کے بھی جایا کر کوئی 70 تیاں مار کے دربار آندا پڑھیا کلمہ تے عزتاں اجیاں پاوندا کوئی 70 تیاں مار کے دربار آندا پڑھیا کلمہ تے عزتاں اجیاں پاوندا جبرائیل دی شکل تے اتار ہو گیا او جبرائیل دی شکل تے اتار ہو گیا جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاوے لکھ گناہگار بیڑا پار ہو گیا او جدی نبی دے دوارے تے رسائی ہو گئی او دے اوگنا تے پاپاں دی صفائی ہو گئی جدی نبی دے دوارے تے رسائی ہو گئی او دے اوگنا تے پاپاں دی صفائی ہو گئی او دا دوزخ بھی یارو گلزار ہو گیا او جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا اللہ اکبر ان حالات کے اندر میرے پاک پیغمبر کہ جن حالات کے اندر دنیا بھٹک رہی سی اور خزانہ دا شکار سی اللہ اکبر اچانک ہویا کہ مکے چن چڑھیا جگ لو ہو گئی اوے مکے چن چڑھیا یہ چن جس مہینے چڑھیا سی نا اس مہینے دا چن اج شامی چڑھ پہ کی آندے اس مہینے جڑا چن چڑھیا سی نا اللہ اکبر یہ چن جس مہینے چڑھیا سی اس مہینے دا چن اج شامی چڑھ پینا مکے چن چڑھیا جگ لو ہو گئی او سونا کفر دی رات مکاؤن آیا راہوں بھلیاں جاندیاں رائیاں نو گڑی باغ بہشت وکھاؤن آیا وچ بہر زلالت دے او ڈبدیاں نو باہوں پکڑ سونا بننے لاؤن آیا اور مینوں دیو مبارکاں مینوں دیو مبارکاں اوے آن لوگو او مینوں دیو مبارکاں آن لوگو میرے ستڑے لیخ جگاؤن آیا اللہ اکبر وہ سونا آیا میرے مصطفیٰ کہ جنہیں بارے ایک اور اہل دل کہندہ ہے آندہ محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی
محمد مصطفیٰ آئے، بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی، حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر، تیرے ظلمت قدا میں رحمت پروردگار آئی، تیرے ظلمت قدا میں رحمت پروردگار آئی۔ اللہ اکبر کبیرہ، بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے، بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے، مگر آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی، مگر آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی، وہ آئے تو منادی ہو گئی گلزار ہستی میں، وہ آئے تو منادی ہو گئی گلزار ہستی میں، بہار آئی بہار آئی بہار آئی بہار آئی۔ اللہ اکبر، کون کہندا ہے سانو پیغمبر دے آن دی خوشی نہیں، کون کہندا ہے سانو سونے دی آمد دی خوشی نہیں، اور سونے دی آمد دی خوشی ہے تے اس وقت سانو ہے، اور انشاءاللہ اسی اس خوشی کا اظہار کر رہے ہیں اور کرتے رہاں۔ اللہ اکبر کبیرہ، اے صرف پروپیگنڈے نے جنہاں دا اسی شکار ہوئے ہیں، جی اینج ہو گیا، جی اینج ہو گیا، لیکن میرے پیغمبر سونے دی آمد دی اسی خوشی اس انداز نال کر رہے ہیں جے پیغمبر سونے دی آمد دی خوشی جویں میرے صدیق نے کی تھی، خوشی انہاں نو بھی سی، فاروق نے کی تھی، خوشی انہاں نو بھی سی، عثمان و حیدر نے کی تھی، خوشی انہاں نو بھی سی، خوشی سانو بھی ہے۔ انہاں خوشی کی تھی کردار سنوار کے، انہاں خوشی کی تھی اخلاق سنوار کے، انہاں خوشی کی تھی دین تے چل کے، انہاں خوشی کی تھی اللہ والے بن کے، انہاں خوشی کی تھی شرک تو دور جا کے، انہاں خوشی کی تھی توحید نو من کے، انہاں خوشی کی تھی بدعات تو نس کے، انہاں خوشی کی تھی سنت تے عمل کر کے۔ ایویں خوشی صحابہ نے کی تھی اور انشاءاللہ ایویں خوشی میں کر رہا، اور تقاضا بھی یہ ہوئی ہے سونے دی ولادت دی خوشی دا، تقاضا بھی یہ ہوئی ہے کہ پیغمبر سونے دی ولادت ہوئی، علماء کرام لوکاں نو دسو بھئی اس مہینے سونے پیغمبر پیدا ہوئے، سونے دے پیدا ہون دی خوشی چ بے نماز ہو، وعدہ کر لو نماز نہیں چھڈاں گے۔ سونے دی ولادت دی خوشی دے اندر اگر سودی کاروبار کردے ہو، وعدہ کر لو اج تو بعد سود نہیں لواں گے، جے رشوت لیندے ہو سونے دی ولادت دی خوشی چ وعدہ کر لو رشوت نہیں لواں گے، جے گالاں کڈدے ہو سونے دی ولادت دی خوشی چ وعدہ کر لو گالاں نہیں کڈاں گے، گانے سنتے ہو فلماں ڈرامے دیکھتے ہو سونے دی ولادت دی خوشی دے اندر یہ وعدہ کر لو اج تو بعد خرافات دے نیڑے نہیں جاواں گے۔ اللہ اکبر، جے بھیناں دا حق کھادا آ جے، بھراواں دا حق کھادا آ جے، پھر اے سونے دی ولادت دی خوشی دے اندر یہ وعدہ کر لو اللہ جاندیاں سار اپنی بھیناں دا حق انہاں نو دیاں گے، بھراواں دا حق انہاں نو دیاں گے، تو سونے پیغمبر دی ولادت دی خوشی دا حق ادا ہو گیا۔ اللہ توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔